بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ تہاڈا اپنا میزبان ملک حنیف بالا حاضر ہے۔ اج اسیں دوبارہ تہاڈی خدمت وچ حاضر ہوئے ہاں۔ میرے بھتیجے، میرے دوست چوہدری عباس کموکا صاحب، بھائی ممتاز بلوچ نیں، بھائی قاسم ساجد نیں، اک ساڈے چھوٹے ویر رحمان بھائی نیں، اک دوہڑا سناساں کہ اوہنوں ٹردیاں لاغر آکھیا ہا، گھنا چرک نہ لائیں نہیں تے مر ویساں۔ او گھنا چرک نہ لائیں نہیں تے مر ویساں۔ اس آکھیا ہا، ہڈوں فکر نہ کر، دھمی ملک حنیف آ گھر ویساں۔ تے دکھاں نال جھگڑدیاں سال پئے ہوندن، او بالآخر حوصلہ ہر ویساں۔ اُداں ہٹسی او ٹھگ باز سجن، جداں سفر جہان توں کر ویساں۔ میں جناب ریکویسٹ کرساں اپنے بھائی ممتاز بلوچ صاحب نوں کہ اک دوہڑا او وی دوستاں نوں سناون۔ جناب ممتاز بلوچ صاحب۔ انہاں کوئی نہ اٹھنا، توں آ واپسی ہٹ ونج، ممتاز دے کملیا روحا۔ واہ واہ، واہ واہ۔ انہاں کوئی نہ اٹھنا، توں آ واپسی ہٹ ونج، ممتاز دے کملیا روحا۔ سجناں دی ذات تے حرف آ ویسی، جے اٹھی بیٹھا کوئی دوآ۔ واہ واہ، واہ واہ۔ تے ازلاں توں ہی سڑی ہوئی قسمت ہئی، او اکھیاں دا گیڑ نہ کھوہا۔ نہ آکھیا ملن دی ضد نہ کر، انہاں کوئی نو کھولنا بوہا۔ واہ واہ۔ بڑی مہربانی۔ ایہہ ہن جناب ممتاز حسین بلوچ صاحب۔ بڑی مہربانی ناظرین، شکریہ۔